محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ صدق اللہ مولانا العظیم۔ حضرات، کافی دیر تو احباب تشریف فرما ہو، بڑی محبت نال اور بڑے پیار نال علماء کرام دے خطابات سماعت فرما رہے ہو۔ میں دل دی عطا گہرائی تو دعا کرانگا، اللہ میرے سمیت تمام احباب دی حاضری اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ علماء کرام دے نال اسٹیج الحمدللہ سجیا اور بھبیا ہے۔ اللہ دے فضل اور اس دی رحمت دے نال اگر 3 دن بھی کانفرنس کیتی جائے تو انشاءاللہ علماء دی کمی نہیں۔ مولانا مشتاق احمد چیمہ صاحب قائد پنجاب، مولانا نعیم الرحمان شیخ پوری صاحب میرے برادر اکبر، انہاں دا آرڈر حکم چند منٹاں واسطے میں حاضر ہویا۔ دعا فرماؤ کہ اللہ حق باتاں کہنے دی توفیق عطا فرمائے۔ مسلمان بحیثیت مسلمان ہون دے ساڈا اے عقیدہ اور اے نظریہ ہونا چاہیے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سارے صحابہ مومن نے اور جنت دے وارث نے۔ سارے صحابہ مومن نے اور جنت دے وارث نے۔ ساڈا ایمان اور اے ساڈا نظریہ اور اے ساڈا عقیدہ، اور بلکہ اس تو اگے بات کہاں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے او صحابہ کرام کہ جنہ دی وجہ تو اج سانو ایمان ملیا، جنہ دی وجہ تو سانو اسلام ملیا، جنہ دی وجہ تو مینوان سانو شریعت ملی، قرآن ملیا اور پیغمبر دا فرمان ملیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم غزوہ بدر دے اندر آپ سجدے دے عالم اندر آپ نے اللہ دے کولو دعا فرما رہے سن، فرمایا اللہ اے میری محنت ہے، اے میرے چند میرے ساتھی نے، اللہ اگر اس غزوے اندر، اس جنگ اندر، اس میدان اندر اللہ اگر یہ شہید ہو گئے، اگر یہ ختم ہو گئے، اس اللہ تیری زمین تے تیرا نام لین والا کوئی نہیں ہوئے گا، تیرا نام بلند کرنے والا نہیں ہوئے گا، تیری توحید دا ڈنکا بجان والا نہیں ہوئے گا، میری ختم نبوت دا پرچم اٹھان والا کوئی نہیں ہوئے گا۔ مصطفیٰ علیہ السلام نے دعا فرمائی، آپ دی چادر مبارک زمین تے گری، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اٹھائی، فرمان لگے آقا بس کریے، زبان نبوت تو نکلے الفاظ، میرا ایمان گواہی دیندہ ہے کہ عرش والے رب نے قبول فرما رہے نے، اور منڈے کی بیریاں دے باسیوں، اردہ گرد تو آن والے ساتھیوں، رب اکبر دی قسمیں پیغمبر دے دعائیہ کلمات اللہ نے قبول فرمائے۔ بدر دے اندر اللہ نے مصطفیٰ دے یارانو کامیابیاں عطا فرمائیاں، کامرانیاں عطا فرمائیاں، اور عرش والے رب نے پہلے آسمان تے زمین تے دیکھیا، نبی دے صحابہ نو فرمایا میرے نبی دے یارو میں رب تو آڈے تے راضی
راضی ہاں اج تو بعد جو مرضی کرو میں رب نے تواڈے تے جنت نو واجب کر دیتا ہے اللہ نے نبی دے یاراں نو بدر اندر بچایا کامیابیاں دتیاں انہاں دی وجہ تو اج سلام ملیا انہاں دی وجہ تو اج دین ملیا لیکن ہو سکدا ہے اگر وہ لوگ موجود نہ ہوندے اسی کسے ٹیری تے چکے ہوندے کسے قبر تے چکے ہوندے کسے آستانے تے چکے ہوندے کسے دربار تے چکے ہوندے رب اکبر دی قسم ہے اگر انہاں دی وجہ تو ایمان ملیا اسلام ملیا تو اے جہل حدیث کائنات دے اندر کونے کونے کریا کریا بستی بستی نگر نگر شہر شہر گلی گلی دے اندر یہ آوازہ بلند کر رہے ہیں اگر سر چکایا جائے گا کلے عرش والے رب دے سامنے چکایا جائے گا اطاعت و اتباع کیتی جائے گی آمینہ دلال دے کیتی جائے گی نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ عظمت صحابہ محترم جناب حضرت مولانا محمد اعظم طارق کٹوی صاحب اور اسی وجہ تو اللہ نے اپنے قرآن اندر انہاں دے ایمان نو ساڈے تواڈے واسطے معیار بنا دیتا ہے قرآن ذرا اندار قرآن دا تے اعلان قرآن دا اللہ ذوالجلال فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اے دنیا کائنات والے ہو اگر تواڈا ایمان نبی دے صحابہ دے ایمان ورگا ہے پھر تسی ہدایت یافتہ ہو آؤ میں ایدہ ترجمہ اس انداز نل کر آئے اگر تو آڈا ایمان نبی دے یاران دے ایمان ورگا ہے اگر تو آڈی نماز نبی دے یاران دے نماز ورگی ہے اگر تو آڈا روزہ نبی دے یاران دے روزے ورگا ہے اگر تو آڈیاں راتاں نبی دے یاران دیاں راتاں ورگی ہے اگر تو آڈا دن نبی دے یاران دے دنہ ورگا ہے رب اکبر دی قسم ہے اگر تو آڈا ایک ایک لمحہ پیغمبر دے یاراں ورگا ہوئے گا فرمایا فاقہ دیتا دو پھر تسی ہدایت یافتہ ہو اور میں قرآن دے کولو سوال کیتا ہے اے رب دے قرآن اس گناہگار بندے نو ایتے دسنا ہے اینا لوگاں نو عزت آئے کس وجہ تو ملی آئے اینا نو مقام کس وجہ تو ملے اتنی عظمتاں کس وجہ تو ملی آئے قرآن نے بول کے دسیا ہاں اگر انہاں نو عزتاں ملی آئے پیغمبر دی خدم نبوت دی چوکی داری دی وجہ تو انہاں نو مقام ملے آئے پیغمبر دی چوکی داری دی وجہ تو رب اکبر دی قسم ہے کہ جنہ دا دن رات ہر ایک دا دن رات دے ای عظم بالجزا میں پیغمبر دی ختم نبوت واسطے کی عظم بالجزا میں آندے نے جھیڑے آ بیٹھے نیولا بیٹھے جڑے آ بیٹھے نیولا بیٹھے ساری دنیا نو پل پلا بیٹھے چوری پھر محبتاں ساریاں تے چوری پھر محبتاں ساریاں تے کملی والے تو فدا بیٹھے چھڑ حبش ولایت تے روم فارس چھڑ حبش ولایت تے روم فارس کلی سونے دے بوے تے آپا بیٹھے آئیو نہ کی لینا اس دنیا تو نہ کی لینا اس دنیا تو جڑے لب حبیب خدا بیٹھے اس واسطے لوگوں پیغمبر علیہ السلام دے صحابہ نبی دی ختم نبوت دے چوکی دار نے جوے پیغمبر دے صحابی نبی دی ختم نبوت دے چوکی دار نے رب اکبر دی قسم وہابی بھی پیغمبر دی ختم
نبوت دے چوکیدار نے میں ڈنکے دی چوٹ کہنا چاہنا اہل حدیث دا بچہ بچہ پیغمبر دی ختم نبوت دی چوکیداری واسطے اپنی جان قربان کرنے واسطے تیار ہے لیکن ایک اور بات کہاں گا لوگوں پیغمبر دی ختم نبوت واسطے اور کائنات دی ایک کرسی کی دو کرسیاں کی 4 سیٹاں کی رب اکبر دی قسم ہے وہ سیٹاں سیاست دیا ہول وہ سیٹاں سینر دیا ہول وہ ایم پی ایم این اے دیا سیٹاں ہول رب کعبہ دی قسم ہے یہ ساریاں سیٹاں کٹھیاں کر کے علامہ ظہیر ختم نبوت دا چوکیدار ہے وہ دی جتی دی نوک تو قربان کر دیا حق ادا نہ ہوئے اس واسطے انشاءاللہ ساڈا پروگرام ہے مولانا مشتاق چیمہ حافظہ اللہ مولانا طارق مموجدانی حافظہ اللہ مولانا ذاکر مال حافظہ اللہ مولانا عبداللہ نثار صاحب حافظہ اللہ انہاں دی سرپرستی دے اندر قدم نہ قدم جوڑ کے انشاءاللہ الرحمن پاکستان دے کونے کونے دے اندر ختم نبوت دی چوکیداری واسطے انشاءاللہ تیار ہیں اپنی جانا قربان کرنیاں پہل انشاءاللہ قربان کرنے واسطے تیار ہیں وآخر دعوانا الحمدللہ